شک بے شک جے باری پیر حسین ہوئے تے قرآن چ فرق نہیں آ سکدا جدی شان رسول بیان کرے ان دی شان چ فرق نہیں آ سکدا نہایت واجب الاحترام معزز سامعین حضرات کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے اللہ کریم دی حمد نبی سندے درود تو بعد اساں سارے آج اللہ دے مقبول بندے اللہ دے کامل ولی حضور قبلہ پیر سید چھتن شاہ بخاری رحمت اللہ تعالی دے شادی دے اندر حاضر ہیں کیا بات کیا بات دعا کرو اللہ کریم اس کامل ولی دی برکت دے نال اللہ ساری حاضری قبول چ فرماوے یہ اللہ والے بڑے عجیب لوگ ہونے انہاں دا کرامتاں اللہ دے قرآن تو ثابت ہیں پہلی گالے سمجھو کہ کرامت آدھے کے کوئے ایک ہوندے موجزہ توجہ میرے والمائیں میں صرف 5 to 7 منٹ گئے ایک ہوندے کرامت بھئی ہوندے موجزہ اللہ نے اپنے نبی کو عطا فرمائے کہ کرامت اللہ نے اپنے ولی کو عطا فرمائے فرق کہے جرا خلاف عادت کم نبی تو ثابت تیرے او کو معجزہ دن جرا خلاف عادت کم اللہ دے مقبول بندے تو تیوے او کو کرامت آمد کیا بات اور ایک کرامت اللہ دے قرآن تو ثابت ہے حضرت سلیمان نبی در دربار لگا ہو جائے توجہ آپ دے دربار دے اندر انسان بھی موجود آپ دے دربار دے اندر جن بھی موجود اور شہزادی بلقیس ملکہ سبا ملک یمن تو بیت المقدس میں دے توجہ ہے نا ملک یمن تو بیت المقدس روانہ فوج بھی نال گورنر بھی نال وزیر نال مشیر نال اللہ دے نبی سلیمان نبی کے دربار حاضر پہ کیلئے اللہ دے نبی فرمائے اے میرے دربار حاضر ہونے والے انسان اے جنو تمہارے اندر کوئی ایسا ہے جن دے دن اتنی طاقت ہوئے ملک یمن تو شہزادی بلقیس روانہ تھی چکی ہے انہیں آگر تو پہلے ملک یمن تو در تخت چاہت گئے میں نبی کے دربار حاضر کریں سبحان اللہ پچھلے بولت پا سبحان اللہ ملک یمن دور ہاں اللہ دے کامل ولی فرمائے چلتی تخت چاہت گئے میری دربار حاضر کرو شہزادی آوینا تخت پہلے حاضر ہوئے آپ کو سلیمان نبی کی دربار سارے درباری موجود ہیں دربار لگا جائے آپ کو جنہ دے وچو ایک جنہ دے سردار کھڑا تھے اللہ دا قرآن دے فرمایا قال عفریت من الجن جنہ دے سردار کھڑا تھیا جنہ دے جنات کریں دہن جنہ دے طاقت کو منن والے جنان وہ جنہ دے سردار کھڑا دے آدھے سونا اجازت ہوئے تو میں جاؤں اور کتنا وزنی تخت ہاں اگر کتابہ دا مطالعہ کرو فرمایا 40 گز مربع وزنی تخت ہاں سونے دا چاندی لگائے ہاں جواہرات دے موتی لگے ہوئے اور پیا کتا ہاں توجہ ہے فرمایا ایک کمرے چپاک ہاں او کمرے دے اندر روچا کمرہ روچے جو تریچا کمرہ تریچے چوتھا کمرہ چوتھے جو پنجواں کمرہ پنجوے چھینا کمرہ چھویں جو 17 کمرہ 7 کمرے جو بند ہاں ہر درمائے دروازے کو تالا ہاں ہر درمائے دروازے دے سامنے پہریدار موجود ہاں تخت اتنی حفاظت اندر موجود ہاں فرمایا کوئی ہے جڑا تخت پہنچا سلیمان نبی نے اور یمن تم بیت المقدس اللہ دے نبی نے سامنا چاہتا ہاں لوگوں آج میں تم نے سامنا چاہنا جڑے لوگ میری دربار حاضر کے اڈا سامنا چاہنا میرے درباریاں دی طاقت کتنی ہے جنہوں کو سمجھ ہے وہ آنا ہو فرمایا سبحان اللہ فرمایا میں سامنا چاہنا میرے جنہوں درباریاں انہوں دی طاقت کتنی ہے اور سامنا چاہنا لوگوں انسان دے اندر طاقت کتنی ہے جن دے اندر طاقت کتنی ہے کیا بات ہے کیا بات ہے کوئی ہے جرا جلدی دے نال تک چاہے فرمایا قال عفریت من الجن انا آتیک
آپ فرمایا چوکی دیر بعد آسیں فرمایا قبل ان تقوم من مقامک سونا مجلس ختم نہ تھی سی میں تخت حاضر کر آپ فرمایا ساکو ایڈے ڈھلے دی ضرورت نہیں کیا بات ہے کیا بات چلو سبحان اللہ فرمائے تو جلدی چاہیے شہزادی میرے دربار کو پہنچن والی ہے میاں کوئی ہونا انسان جن میں اتنی طاقت ہوئے شہزادی دے پہنچن تو پہلے تخت حاضر کرے کیا بات ہے کیا بات جن بہ گئے جن دوتے جن ناز کرے نیان جنہ تا سردار بیٹھے سنا ساری اتنی طاقت نہیں اور اللہ دا قرآن جیری اگلی گل کرنے دے سنانا چاہا سبحان اللہ فرمایا قال الذي عنده علم من الكتاب سبحان اللہ سبحان اللہ دا قرآن دے او بندہ کھڑا تے جن کو زبور دا علم ہا کتاب دا علم ہا اے اللہ دا ولی کھڑا تے سلیمان نبی دا درباری کھڑا تے آکو اللہ دا کامل ولی جنن کھڑا تے اولاد آدم دا مرد مومن کھڑا تے بھگو سلیمان نبی دا درباری ہے آپ دا امتی ہے جنہ نائے آصف بن برخیا حضرات محترم توجہ میرے وال کرے سو سفید داڑھی ہے 70 سال عمر سر دے اتے دستار ہے جو سمجھے والا بے سبحان کیا بات ہے کیا بات اکو 70 سال عمر اکو داڑھی سفید سر اتے دستار ہے اللہ دا خوف خدا ہے اکو اکھا دے بچوں خوف خدا دی وجہ تو آنسو جاری ہیں سلیمان نبی دا درباری کھڑا دے آدھے سونا میں کوئی اجازت رہو ہاتھ بات کے کھڑے جنبے اے اللہ دا کامل ولی کھڑا دے آکو جن بڑے پریشان جن حیران آدھے اے بزرگ بابا کی دے کھڑا بھی آتی دے سبحان اللہ کیا بات ہے آنکھوں جڑے ملے اے اللہ دا کامل ولی آئے لوگ حیران کھڑے تن آتنے بابا سفید داڑھی والا کی میں کھڑا پیا دے آپ عرض کی دی سنا عدب دے نال میں کوئی اجازت لے میں تخت چانا او اللہ دے قرآن کو لو پوچھ دیا ہے جو اللہ دے کامل ولی نے دیر چوکھی لئی آئی کیا بات ہے کیا بات ہے اللہ اکبر یا رسول اللہ حق چار یار یا زندہ بہت اللہ اکبر نعرہ رسالت نعرہ تحقیق انشاءاللہ والذی حضور قبلہ پیر سید غلام مرتضیٰ المروز سجن سائیں تو سامنے حاضر ہیں زیارتہ کرنے پہ ہو میں اللہ دی کامل ولی دی حضور دی اجازت نال آپ دے ایجنے چند کلمات پورے کر کے میں اجازت چانا اکو اللہ دا کامل ولی کھڑا تھیا اللہ دا قرآن کو پوچھتے ہیں جو دیر چوکی لگی سلیمان نبی فرمایا سونا چوکی دیر لے سے اکو اللہ دے کامل ولی فرمائے سونا میں دیر نہیں ملے دا اللہ دا قرآن فرمایا قال الذي عنده علم من الكتاب انا آتيك به قبل ان يرتد اليك طرفك سلیمان نبی فرمایا میری دربار آمن والا اللہ دا کامل ولی اللہ دا مقبول بندہ اید سا دیر چوکھی لے سے یمن تو طاقت کتنی دیر جو پوچھے سے او اللہ دے کامل ولی دی طاقت سنو فرمایا سونا دیر نہیں ملے دا آکو چھپکر تو پہلے یمن تو تخت جا کے توری دربار کیا بات کیا بات کیا بات آکو جھمکر کو خود اندازہ کرو کینی طاقت رسنا پیاں اللہ دے مقبول بندے جیتا بے شک اکو سلیمان نبی دا درباری ادو آواز یہ سنا ادو فرمایا شہزادی بلقیس حاضر تھی گئی ہے اللہ دے کامل ولی فرمائے سونا جو شہزادی حاضر تھی گئی ہے تخت بھی حاضر تھی گئے بڑا سامان دا مقصد یا جنہیں کل زبور دا علماء او دے اندر اتنی طاقت
طاقت ہے اتنی شان دا مالک ہے جڑے تیرے تے میرے سونے نبی دا امتی ہوئے جنہاں کولو اللہ دے پاک قرآن دا علم ہوئے او کتنی شان دا مالک ہو کیا بات ہے قاری صاحب کیا بات ہے کیا بات ہے تو سلیمان نبی دا درباری ہے بے شک دبل خود اندازہ کر جے اس نبی دے امتی دی اتنی طاقت ہے دبل اللہ دے سونے محبوب دے امتی دی کتنی طاقت ہے بے شک سبحان اللہ دعائے اللہ کریم میری چند معذورات اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرماوے آمین و ما